تسی تے انہاں نو مشکل کشا نہیں آندے، حاجت روا نہیں آندے، مشکل کشا نہیں آندے، انہاں نو ڈبیاں تارن والا نہیں سمجھدے، شفا دین والا نہیں سمجھدے، دھیاں پتر دین والا نہیں سمجھدے، تے اے تے دسو نا تانوں جو انہاں کماں دی مشکل پیدا ہو جائے تہاڈا عقیدہ کی ہے؟ پھر تہاڈا نظریہ کی ہے؟ پھر جدوں بھی سانو واز کردے ہو اے ہی آندے ہو کہ اے مشکل کشا نہیں، اے حاجت روا نہیں، اے شفاواں نہیں دے سکدے، اے زندگی موت دے اختیار نہیں رکھدے، اے نفع نقصان دین تے قادر نہیں، اے کسے کم جوگے نہیں۔ جدوں بھی واز کردے ہو اے ہی کردے ہو تے تسی کنہاں کولوں منگدے ہو؟ تہاڈا معبود کون ہے؟ تہاڈا الہ کون ہے؟ تہاڈا عقیدہ کون ہے؟ تے جناب ابراہیم علیہ السلام نے اپنے عقیدے دا اظہار کیتا ہے تے کنہاں لفظاں نال؟ قرآن دے الفاظ تے غور فرمانا، فرماندے نے فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رَبَّ العالمین۔ جنہاں نو تسی مشکل کشا بنایا ہے، جنہاں نو تسی حاجت روا بنایا ہے، جنہاں دے کولوں تسی امیداں طرح طرح دیاں لائیاں نے، فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي، اے سارے میرے دشمن تے میں انہاں دا دشمن جے۔ میں انہاں نو مشکل کشا نہیں سمجھدا، میں انہاں نو حاجت روا نہیں سمجھدا۔ اے ابراہیم پھر دسو نا، تانوں مشکل پیدا ہو جائے، تانوں حاجت پیدا ہو جائے، تسی اپنیاں مشکلاں کدے کولوں حل کرواؤ گے؟ تسی اپنیاں حاجتاں کدے کولوں پوریاں کرواؤ گے؟ تسی اپنے نفع دے مالک کنوں سمجھدے ہو؟ نقصان دے مالک کنوں سمجھدے ہو؟ تسی زندگی موت دا اختیار رکھن والا کنوں سمجھدے ہو؟ تسی رزق دین والا، روٹی بوٹی دین والا کنوں سمجھدے ہو؟ تے جناب ابراہیم فرماندے نے الا رب العالمین، میں سارے اختیارات دا مالک سمجھنا تے رب العالمین نو ہی سمجھنا۔ او جہاناں دا رب ہے، او جہاناں دا پالن ہار ہے، او جہاناں دا پروردگار ہے۔ ابراہیم رب العالمین تے رب العالمین دا تعارف کروا دیو۔ رب العالمین دیاں صفتاں کی ہوندیاں نے؟ او اکو رب سارا ہی کام کردا ہے، اونوں رب العالمین آندے نے۔ تے جناب ابراہیم اگوں تعارف کرواندے نے، میرا عقیدہ سن لو، میرا نظریہ سن لو، میں انہاں بتاں دے سامنے نظر و نیاز نہیں دیندا، انہاں سامنے رکوع نہیں کردا، قیام نہیں کردا، سجدے نہیں کردا، میں سارے کام کدے واسطے کرنا؟ رب العالمین واسطے کرنا۔ تے او رب العالمین دیاں صفتاں کی نے؟ الذی خلقنی فہو یہدین، رب العالمین ہوے جن مینوں بھی پیدا کیتا ہے تے ساری کائنات نو بھی پیدا کیتا ہے، فہو یہدین، تے اوہی رب مینوں ہدایت دیندا ہے، اوہی رب میری رہنمائی کردا ہے۔ والذی هو یطعمنی ویسقین، او رب مینوں کھلاندا بھی ہے، او رب مینوں پہلاندا بھی ہے، میں تے اسے رب العالمین دا کھانا کھانا وا، او دا دتا پینا وا۔ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، تے جدوں میں بیمار ہو جانا تے شفاواں بھی مینوں میرا رب ہی عطا کردا ہے۔ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ، میرا رب ہوے جڑا مینوں فوت بھی کرے گا تو اور دوبارہ مینوں زندہ بھی کرے گا۔ وَالَّذِي أَطْمَعُ أَن يَغْفِرَ لِي خَطِيئَتِي یوم الدین، میرا رب ہوے جڑا جدے کو میں تما رکھنا، امید کرنا کہ میرا رب میریاں خطاواں معاف کر دے گا قیامت والے دن۔ ربی حبلی حکما والحقنی بالصالحین، میرا رب ہوے جدے اگے میں دعاواں کرنا، اللہ مینوں حکم عطا کر دے، حکمت عطا کر دے، دنائی عطا کر دے، والحقنی بالصالحین، اللہ مینوں نیکوکار لوگاں دا ساتھ نصیب کر دے۔ وَجَعَلْ لِي لِسَانَ صِدْقٍ فِي الْآخِرِينَ، عرشا والیا تے میرا اچھا ذکر بعد والے اندر رکھ دے۔ وَجَعَلْنِي مِنْ وَرَثَةِ جَنَّةِ النَّعِيمِ، عرشا والیا مینوں اپنی نعمتاں والی جنت دا بھی وارث بنا دے۔ اے ساریاں صفتاں، اے سارا عقیدہ واضح کیتا، قوم نو سمجھایا میں رب العالمین نو رب منیا، اونوں داتا منیا، اونوں پروردگار منیا۔ اے جننے تسی سوال کردے ہو نا، میں ساریاں صفتاں دا مالک رب نو سمجھنا۔ میرا عقیدہ کی ہے؟ الذی خلقنی، او رب ہی پیدا کردا ہے، او رب ہی خالق ہے، اور کائنات دی ہر چیز دا خالق اللہ ہے۔ اے دنیا جہان تے اللہ دی وحدانیت دی ایسی دلیل ہے کہ جننے بھی دنیا تے شرک کرنے والے آئے نے، انہاں بڑے بڑے دعوے کیتے، اللہ دیاں صفتاں نو بڑا بڑا تقسیم کیتا، پر صفت خالقیت اللہ دی توحید دی ایسی دلیل ہے، اللہ دی قدرت دی ایسی
ایسی دلیل ہے کہ کسی نے اج تک نہ اپنے بارے نہ کسی دے بارے خالق ہون دا دعویٰ نہیں کیتا۔ آندے رہنے بت جڑے نے وہ ساڈیاں حاجت روائیاں کردے نے، مشکل کشائیاں کردے نے، پر کسے مشرک دا اے عقیدہ نہیں رہا کہ بت خالق نے۔ اے زمین بنان والے نے یا آسمان بنان والے نے یا زمین و آسمان دے درمیان چرند پرند حیوانات اللہ دیاں کروڑاں مخلوقات نے، انہاں نو پیدا کرنے والے نے۔ اس واسطے جناب ابراہیم علیہ السلام نے پہلے نمبر تے اپنے رب دا تعارف کروایا کہ خالق جدوں اللہ ہے، زمین بنان والا اللہ ہے، آسمان بنان والا اللہ ہے، اور زمین و آسمان دے اندر ہر نعمت نو پیدا کرنے والا اللہ ہے، جنہاں نو بنان والا اللہ ہے، انساناں نو بنان والا اللہ ہے، انہاں دی روٹی بوٹی دا انتظام کرنے والا اللہ ہے۔ جدوں یہ ساریاں صفتاں اودیاں نے، پھر جنہیں پیدا کیتا ہوئے سجدے دے لائق بھی اوہی ذات ہوندی۔ اور قرآن نے واضح طور پہ فرمایا وَاسْجُدُوا لِلَّهِ الَّذِي خَلَقَهُنَّ، فرمایا جدوں انہوں خالق سمجھ دے ہو، انہوں پیدا کرنے والا سمجھ دے ہو، تے پھر او دے ہی لائق ہے کہ انہوں سجدہ کیتا جائے۔ جو خالق جو من لے تو سجدہ بھی نہیں کرے، جو اللہ تو علاوہ اور خالق کوئی نہیں، پھر اللہ تو علاوہ مالک بھی کوئی نہیں، پھر اللہ تو علاوہ عبادت دے لائق بھی کوئی نہیں۔ اور قرآن نے اللہ تعالیٰ دی اس صفت نو انداز بدل بدل کے، سیغے بدل بدل کے کئی مقامات تے ذکر کیتا ہے کہ پیدا کرنے والا میں، بلکہ اللہ تعالیٰ نے اس حد تک اپنی صفت خالقیت دا ذکر کیتا ہے۔ فرمایا ارونی ماذا خلقو، جنہاں نو تسی پکار دے ہو میں رب نو چھڈ کے، ارونی ماذا خلقو، مینوں دسو تے صحیح انہاں پیدا کی کیتا ہے۔ مینوں جو چھڈ کے انہاں ڈھیریاں دے سامنے، انہاں بتاں دے سامنے، انہاں انساناں دے سامنے، میری بنائی مخلوق دے سامنے سجدے کر دے ہو، قیام کر دے ہو، دعاواں کر دے ہو، نظر و نیاز دیندے ہو، دسو تے صحیح انہاں پیدا کی کیتا ہے۔ پھر قرآن دا دوسرا مقام کیسے سادے انداز نہ سمجھایا ہے، فرمایا یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له۔ او پوری کائنات دے لوگو کان کھول کے سن لو، جنہاں نو رب تو علاوہ تسی پکار دے ہو تے رب تو علاوہ سجدے کر دے ہو، قیام کر دے ہو، رکوع کر دے ہو، لن یخلقوا ذبابا، اے تے ایک مکھی بھی پیدا نہیں کر سکدے تے نہ ہی انہاں کوئی مکھی پیدا کیتی ہے۔ مکھی پیدا کرنا تے بڑی دور دی گل ہے۔ وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَّا يَسْتَنقِذُوهُ مِنْهُ، مکھی انہاں دے کھانے وچوں کوئی چیز کھو کے لے جائے اے تے واپس کروان جوگے نہیں، انہاں کو تے اینا اختیار بھی نہیں کہ مکھی دا کھویا ہویا کھانا ہی واپس لے لین۔ ضعف الطالب والمطلوب، پکارن والا بھی کمزور ہے تے جنہاں نو پکاریا جا رہا ہے وہ بھی کمزور نے۔ الذی خلقنی فہو یہدین، اللہ تعالیٰ نے اپنی صفت خالقیت دا کیسا لوہا منوایا، بڑے بڑے کھر دماغ جنہاں اللہ دی توحید دا انکار کیتا ہے، اس دلیل تے آ کے لاجواب ہو گئے۔ قرآن اندر سورہ یاسین چ ذکر نہیں، فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ، آیا نہ کون والا آ کے آندا جی ویکھو جی پوسیدہ جی ہڈی ہے، اینو کون دوبارہ زندہ کرے گا؟ فرمایا ساڈی قدرت تے شک کردا ہے، اینو پوچھو وَنَسِیَ خَلْقَهُ، اپنی تخلیق بھول گیا ہے۔ تینوں جدوں پیدا میں کیتا ہے، جدوں میں خالق ہاں، تینوں میں پیدا کر سکنا پہلی بار، تینوں میں دوبارہ پیدا نہیں کر سکتا۔ تو اللہ تعالیٰ نے اپنی توحید دی دلیل منوان واسطے اپنی خالقیت دا لوہا منوایا۔ لاجواب ہو گیا۔ تو صفت خالقیت جناب ابراہیم علیہ السلام کیسا عقیدہ واضح کیتا ہے، یہی عقیدہ میرے پیغمبر علیہ السلام نے واضح کیتا ہے۔ قرآن اندر جگہ جگہ اعلان ہے، میرے پیغمبر علیہ السلام کو پوچھا گیا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے، روایت بخاری اندر ہے، نبی علیہ السلام کو پوچھن والے نے پوچھیا ایو الذنب اعظم، اللہ دے نبی تے دسو سب تو وڈا گناہ کی ہے؟ تے آپ فرماندے نے ان تجعل للہ ندن وہو خلقک، آپ نے بھی دلیل اللہ دی خالقیت دی دیتی ہے، فرمایا ان تجعل للہ ندن، کہ تو اللہ دا شریک بنائے، وہو خلقک، حالانکہ اللہ نے تینوں پیدا کیتا ہے، او خالق ہے اور تو مخلوق ہے، مخلوق ہو کے تو خالق نہ شرک ٹھہرائے، یہ سب نالوں بڑا گناہ ہے۔ تو میرے پیغمبر علیہ السلام دا بھی وہی عقیدہ جو جناب ابراہیم علیہ السلام نے عقیدہ بیان کیتا ہے، لہذا پیدا رب کرتا ہے، للہ ملک السماوات والارض یخلق ما
یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ فرمایا اسے اللہ دیاں بادشاہتاں نے زمین و آسمان اندر یخلق ما یشاء، رب جویں چاہے جدوں چاہے جویں دا چاہے رب پیدا کر دے وے، انہوں کوئی پوچھن والا نہیں۔ زمیناں رب بنائیاں، آسمان رب بنائے، ساری مخلوقات نو رب نے پیدا کیتا ہے۔ تے جدو بیٹے لین دی واری آئے، بیٹیاں لین دی واری آئے، پھر آکھیا جائے فلاں ٹھیری تے مانجا مارو تے بیٹے ہوندے نے، فلاں جا کے بیری دے تھلے کپڑا بچھاؤ بیٹ ڈگے تے بیٹا ہوندا ہے، پتا ڈگے تے بیٹی ہوندی ہے۔ اے ساری کائنات نو پیدا کرنے والا تے رب ہوئے، تے بیٹے بیٹیاں دے بارے عقیدہ رکھیا ہوئے کہ جناب پتر شاہ دولہ دیندا ہے، فلاں دیندا ہے، فلاں جڑا بیٹیاں دیندا ہے او تیری صفت خالقیت دا، پھر تو عقیدہ کی رکھے ہے رب نو خالق بھی ہر چیز دا مننا ہے، تے پتر لین واسطے، اولاد لین واسطے، بیٹیاں لین واسطے غیراں دے در تے بھی جانا ہے۔ الذی خلقنی فہو یہدین، صفتاں میرے رب دیاں نے، تائیں کہن والا آندا ہے او بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی، او بابا پت نہیں منگی دے مویاں تھی، قولا الہ الا اللہ۔ بیٹے دے بیٹیاں دے رب دی مرضی ہے، کسے دا اختیار نہیں۔ الذی خلقنی، او رب ہی پیدا کر سکتا ہے۔ رب نہ چاہے ساری کائنات دے ولی مل کے زور لا لین، کوئی بیٹا تے بیٹی پیدا نہیں کر سکتے۔ ولی تے ولی رہ گئے، پوری زندگی اللہ دے کئی نبی دعاواں کرتے رہے، کئیاں وال بیٹیاں نہیں، کئیاں وال بیٹے نہیں، کئیاں وال رلوی بارش رب نے پا کے تے بیٹے واپس چھوٹی عمر اندر بلا لے، او دیا مرضیاں۔ الذی خلقنی فہو یہدین، عقیدہ ابراہیمی واضح ہو گیا، خالق بھی رب ہے، مالک بھی رب ہے، داتا بھی رب ہے، عبادت دے لائق بھی رب ہے۔ فرماندے نے فہو یہدین، او میرا رب او دیاں صفتاں نے، اوہی سیدھے راہ دی ہدایت دے وے تے ہدایت ہوندی ہے۔ رب نہ چاہے تے پوری کائنات مل کے انہوں ہدایت نہیں دے سکتی۔ ہادی بھی اللہ، ہدایت چلانا، ہدایت دی توفیق عطا کر دینا اور ہدایت استقامت اختیار کر دینا، اے عرش والے رب دا اختیار ہے۔ رب تو علاوہ کوئی دنیا تے اللہ دے پیاریاں چو یا دیگر انساناں چو کسے نو ہدایت تے چلا نہیں سکدا، کسے نو ہدایت تے گامزن نہیں کر سکدا۔ رہنمائی کر سکتا ہے، رہنمائی اور چیز ہے، ہدایت تے چلا دینا اور ہدایت دی توفیق بخش دینا اور ہدایت اتے استقامت دی توفیق دینا، اے عرش والے رب دا اختیار ہے، رب تو علاوہ کسے دا اختیار نہیں۔ ابراہیم علیہ السلام نے دسیا کہ نظراں مارن نال عقیدے نہیں لب دے، اے جی اے سجے پاسے نظر ماری سارے یہودی مسلمان ہو گئے، کھبے پاسے نظر ماری سارے عیسائی مسلمان ہو گئے۔ ہدایت لوگاں دیاں ولیاں دیاں نظراں پھیرن نال نہیں لبدی، ہدایت اللہ دی توفیق نال اور اللہ دی رحمت نال، اللہ دی مرضی نال ملدی، جنوں چاہندا ہے عطا کر دیندا ہے، جنوں چاہندا ہے ہدایت تو محروم کر دیندا ہے۔ نگاہ مرد مومن میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، چٹا ننگا جھوٹ ہے، جناب ابراہیم علیہ السلام کی کہہ رہے ہیں فاہو یہدین، ہدایت عرش والا رب بھی عطا کرتا ہے۔ تو میرے پیغمبر علیہ السلام نے بھی یہی عقیدہ واضح کیتا ہے۔ جناب ابو طالب تے کتنا زور لگایا، صحیح البخاری دی حدیث میں آج ہی مطالعہ کر رہا سا، کیسے الفاظ میں میرے پیغمبر علیہ السلام دے اے نالوں ود کے زور نہیں سی لایا جا سکتا۔ آپ نے کی فرمایا؟ قل لا الہ الا اللہ کلمۃ احاج لک بہا عند اللہ۔ کاش تانوں عربی ہوندی ہوندی تے انہاں الفاظ تے جوم جاندے، کیا میرے پیغمبر دی بے بسی ہے، کنا زور لایا میرے پیغمبر نے، فرمایا قل لا الہ الا اللہ، چاچا جی کلمہ پڑھ لو، عقیدہ توحید تے آ جاؤ، کلمتن ایک ایسا کلمہ ہے، جو میں دلیل پیش کراں گا لاکا تواڈے واسطے، بہا اس کلمے دے نال، اس عقیدے دے نال، عند اللہ اللہ دے کول، اللہ دی عدالت اندر۔ اے چاچا جی جے کلمہ نہ پڑھیا، عقیدہ سیدھا نہ کیتا تے میں بھی اللہ دے کول تواڈی کوئی دلیل پیش نہیں کر سکدا۔
ਇਹਦੇ ਨਾਲੋਂ बढ़ के की अल्फाज हो सकते हैं? वो हाथ जो लाका पिहा, इस अकीदे नाल मैं कोई कलाम कर सकना, कोई दलील पेश कर सकना, कोई शिफात कर सकना। ते जे अकीदा तौहीद नहीं, भावें तुसी सक्के चाचे क्यों नहीं, भावें तुहाडा मेरा खून एक क्यों नहीं, कबीला एक क्यों नहीं, इलाका एक क्यों नहीं, जमाना एक क्यों नहीं, पर मैं अल्लाह दी अदालत अंदर तुहाडी शिफात नहीं कर सकता। जोर लाया मेरे पैगंबर अलैहिस्सलाम ने, बेबसी दी इंतहा कर दी थी। लेकिन चाचे ने की किया? अला मिल्लत अब्दुल मुत्तलिब, मैं अपने बाप दादे दे अब्दुल मुत्तलिब दे दीन ते ही वफात पा रहा। ते जदों उस हालत ते मौत हो गई, नबी अलैहिस्सलाम बाहर निकले परेशान सन। रब ने आयतां नाज़िल कीतियां, इन्नका ला तहदी मन अहबबता वलाकिन्नल्लाह यहदी मन यशा व हुवा आलमु बिल मुहतदीन। फरमाया ए अल्लाह दे नबी जी, जिन्नों तुसी चाहो अपनी मर्जी नाल हिदायत ते चला नहीं सकदे, नहीं चला सकदे। वलाकिन अल्लाह यहदी मन यशा, रब जिन्नों चाहे हिदायत ते चला देवे, जिन्नों चाहे हिदायत ते गामजन कर देवे, हिदायत ते इस्तिकामत इख्तियार करवा देवे। ए मेरे रब दा इख्तियार। अल्लज़ी खलकनी फहुवा यहदीन वल्लज़ी हुवा युतीमुनी व यस्कीन। फरमाया मेरा रब होवे, हुवा युतीमुनी, ओ मैनू खिलांदा भी है, व यस्कीन, ते ओ ही मैनू पिलांदा भी है। हर दौर दे ना शिरक करने वाले दा इतराज इको जैसा ही होता है। जिवें अज भी नहीं तौहीद बयान करो ना ते नाल आंदे ने ओ एडा सख्त ना बोलिया करो, इन्ना भी इनकार ना करया करो, ऐसा ना होए तुहाडा कारोबार बंद हो जाए। अज भी ये धमकियां लांदे, ਤੁਹਾਡੀ ਰੋਟੀ ਵੋਟੀ ਖੋ ਲੈਣੀ ਹੈ ਨਾ। ਜੇ ਜ਼ਰਾ ਕੋ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕੋਈ ਗੁਫ਼ਤਗੂ ਕੀਤੀ ਨਾ ਤੇ ਤੁਹਾਡਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਜਾਣਾ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਬੰਦ ਹੋ ਜਾਣੀ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਟੁੱਟ ਜਾਣੇ ਨੇ, ਲੱਤਾਂ ਤੋੜ ਦੇਣਗੇ, ਬਾਹਾਂ ਭੰਨ ਦੇਣਗੇ। ਤੇ ਜਨਾਬ ਇਬਰਾਹੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਉਹ ਜਾਓ ਕਿੰਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਹੋ। ਵल्लज़ी हुवा युतीमुनी व यस्कीन, ਮੈਨੂੰ ਖਿਲਾਉਂਦਾ ਵੀ ਅੱਲਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਪਿਲਾਉਂਦਾ ਵੀ ਅੱਲਾ ਹੈ। ਇਹ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਮਿਲ ਕੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਹਾਜਤ ਰਵਾ ਤੇ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਬਣਾਇਆ, ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਮੇਰੀ ਰੋਟੀ ਰੋਜ਼ੀ ਬੰਦ नहीं कर सकते। मैनू खिलान पिलान वाला अल्लाह है। यही बात मेरे पैगंबर ने बयान की थी, यही अकीदे का इजहार किया है। सहीह अल बुखारी अंदर मैं पढ़िया, जग्गां दे पीर विसाल दा रोजा रख दे। विसाल दा रोजा माना ए वे अज सैरी कर लईए, रात अफतारी नहीं करनी, अगले दिन सैरी नहीं करनी, अगले दिन अफतारी नहीं करनी, रोजे ना रोजा जोड़ के 2-2 3-3 4-4 दिन आप इस तरह कर दे। सहाबा आंदे ने अल्लाह दे नबी सानू ये इजाजत दियो। आप फरमांदे ने ए मेरा खास है, इस मामले अंदर तुहाडा इख्तियार नहीं। क्यों? इन्नी अभी तो युतीमुनी रब्बी व यस्कीन, जो मेरे इब्राहिम ने अल्फाज बोले वही मेरे पैगंबर ने अल्फाज बोले। और दुनिया दे लोगों मेरे मुहम्मद दा अकीदा सल्लल्लाहु अलैहि वसल्लम ही सुन लवो। आपने इजहार करके आख्या युतीमुनी रब्बी व यस्कीन, मेरा रब भी मैनू खिलांदा है ते मेरा रब भी मैनू पिलांदा है। मैं भी रब दा दिता खाना ते सारी कायनात नबी अलैहिस्सलाम दा दिता खांदी। तेरा खावा मैं तेरे गीत गावा या रसूल अल्लाह। नहीं, आपने अपने अकीदे दा भी इजहार कीता है ते अपने सहाबा नू यही अकीदा दसिया है। सहीह अल बुखारी, सहीह मुस्लिम, दीगर हदीस दियां किताबां अंदर रिवायत मौजूद है। हजरत अबू उबैदा बिन जर्राह रजी अल्लाह तआला अन्हु नु अमीर बना के 300 सहाबा दा दस्ता मेरे पैगंबर ने लश्कर रवाना कर दिता है। ये जो जिहादी लश्कर निकले है, आंदे ने ज़ादे राह थोड़ा सी खांदियां ना अमीर साहब नु किसी ने दस दिता कि ज़ादे राह बहुत थोड़ा रह गया है, ते तवज्जो मेरे वाल रहे, ज़ादे राह बड़ा थोड़ा रह गया है। ते अमीर साहब ने सारा ज़ादे राह एक जगह ते इकट्ठा कर लिया और खुद ही अपने हिकमत दे नाल थोड़ा थोड़ा सारियां नु तकसीम करदे रहे। जदों ना वेखिया लश्कर भी 300 अफराद है, जाना भी बड़ी दूर है और जिहाद भी करना है, ते ये ते सारा पूरा नहीं आना। फिर उन्हां की कीता, उन्हां रोज दी एक खजूर एक मुजाहिद नु देनी शुरू कर दी। आंदे ने खजूर एक खा के गुजारा करते 24 घंटे। फिर ऐसा भी होया खजूरा भी खत्म हो गईयां ते भुख ने ना सताया। असां उस लश्कर अंदर उस जमाने अंदर जेड़ा ओ दस्ता निकलिया सी, दरख्तां दे पत्ते खा के भी गुजारा कीता ते तवक्कल नहीं छड्डिया, तौहीद नहीं छड्डी, गैरां दे दर ते जाके झाड़ू नहीं मारे कि रोजी रोटी दे मालिक ने। नहीं, सहाबा दा कीदा मजबूत। आंदे ने फिर अल्लाह ने अपनी कुदरत दा इजहार कीता। समंदर तो बहुत बड़ी मछली अल्लाह ने बाहर निकाल दी थी, जिन्हों अंबर कहा जाता सी। बहुत बड़ी मछली आंदे ने महीना खांदे रहे, वापसी भी खांदे रहे, हत्ता कि मदीने पहुंच गया। मछली दा गोश्त फिर भी साडे कोल मौजूद। असी नबी अलैहिस्सलाम नूं सारी खबर सुनाई ना कि ए मामला बनया ते मेरे पैगंबर ने नहीं फरमाया मेरे सहाबा मेरा दिता खादा जे, मैं वेखिया तुसी परेशान हो, तुहाडी मैं मुश्किल
مشکل حل کر دیتی ہے؟ نہیں، آپ نے اپنے صحابہ کا عقیدہ کی بنایا ہے؟ ہوا رزق اخرجہ اللہ لکم، اے رزق ہے جڑا اللہ نے تانوں عطا کیتا ہے۔ صحابہ بھی رب دا دیتا، وہی ابراہیم علیہ السلام نے عقیدہ واضح کیتا ہے، والذی ہوا یطعمنی ویسقین واذا مرضت فہو یشفین۔ جناب ابراہیم علیہ السلام نو آندے نے اچھا کھلاندا بھی ہوئی ہے، پلاندا بھی ہوئی ہے، خالق بھی ہوئی ہے، ہادی بھی ہوئی ہے، تے بیمار ہو جاؤ تے شفا کون دیندا ہے؟ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ ابراہیم علیہ السلام فرماندے نے بیماریاں تو شفا دین دا اختیار بھی میرے رب کول ہے، وہ شفا دین تے آ جائے تے بغیر اسباب تو شفا دے دے، وہ نہ دین تے آئے تے پوری زندگی بندہ علاج معالجہ کرتا رہے، ڈاکٹر بھی بڑا سیاںا ہوئے، حکیم بھی بڑا سیاںا ہوئے، اور اس مرض دے مطابق سارے اسباب اور علاج بھی موجود ہون، پر رب نہ چاہے تے شفا مل سکتی نہیں مل سکتی۔ شفاواں بھی رب ہی دیندا ہے، کوئی بت شفا نہیں دیندا، کوئی قبراں والا، کوئی حجراں والا شفا نہیں دے سکدا، کسے دربار تو کسے دیگر درگاہ تو شفا نہیں ملتی۔ جس قسم دی بیماری ہے او دی شفا دا اختیار رب کول ہے۔ ابراہیم علیہ السلام نے بھی یہی عقیدہ اور میرے پیغمبر علیہ السلام نے بھی یہی عقیدے دا اظہار کیتا ہے۔ صحیح البخاری اندر میں پڑھیا ہے، اما جان فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا اتا مریضا او اتی به، جدوں میرے پیغمبر علیہ السلام کسے مریض کول جاندے یا آپ دے کول کوئی بیمار لے آندا جاندا تے آپ اے نہیں سناندے کہ شفا میں دینا، جا بھائی میں تینوں شفا دے دیتی، نہیں، مریض کول جاندے یا مریض لے آندا جاندا آپ آندے اذہب الباس، او تکلیفاں دور کرنے والے اللہ، اذہب الباس رب الناس، لوگاں دے رب اور لوگاں دے پروردگار، اذہب الباس رب الناس واشفی انت شافی، اللہ اس بیمار نو شفا دے دے، کیوں انت شافی، میرا عقیدہ شفا دین والا تو ہی ہے، واشفی انت شافی لا شفا الا شفاؤک، اللہ تیرے علاوہ کوئی شفا دے نہیں سکدا۔ ادھر نال واضح عقیدہ کی ہو سکتا، لا شفا الا شفاؤک، اللہ تیرے تو علاوہ کوئی شفا نہیں دے سکتا، لہذا تیرے سامنے دس بستہ دعا کر رہے ہیں، شفا اللہ یغادر سقما، اللہ ایسی شفا دے بیماری دا نشان بھی باقی نہ رہے۔ اے میرے پیغمبر دعا کر دے، عقیدے دا اظہار کر دے، تو آپ دے اس عقیدے تو اسی بھی دعا نہ کر لئیے، قبولیت دا وقت ہے، اللہ میرے مجمع اندر جیڑا بھی بیمار ہے، چھوٹا بیمار ہے، بڑا بیمار ہے، کوئی چھوٹی بیماری ہے، بڑی بیماری ہے، اللہ اپنی رحمت دینا شفا نصیب فرما۔ شفاواں دین والا رب عقیدے دا اظہار کر دیتا ہے۔ اگے فرماندے نے والذی یمیتنی ثم یحیین، آندے نے ابراہیم ایڈا ڈاڈا آواز نہ کریا کر، اے رل کے لتاں باواں توڑ دیندے نے، بڑے اس قسم دے معاملات نے انہاں دے، آندے نے کہو جیاں گلاں کر دیو، والذی یمیتنی، اے تے مارن دا اختیار رب کولے، رب نہ چاہے تے میرا وال بھی ونگا نہیں کر سکدے، والذی یمیتنی ثم یحیین، تے لایا نہ انہاں زور پھر مارن دا، رب والے گئے نا تے بت بننے تے بت بن کے سارا عقیدہ واضح کر دیتا تے آندے نے حرکوہ وانصروا آلہتکم، پوری مشرک قوم زور لا رہی ہے ابراہیم علیہ السلام نو شہید کیتا جائے، تے جیڑا رب زندگی دین تے قادر ہے، شفا دین تے قادر ہے، پیدا کرن تے قادر ہے، ہدایت دین تے قادر ہے، روٹی پوٹی رزق دین تے قادر ہے، اور رب موت اکھاں سامنے آ جائے تے موت تو بچان تے بھی قادر ہے، لایا زور ہونا سٹیا اگ اندر، رب نے آکھیا قلنا یا نار کونی بارداً و سلاما علی ابراہیم، بچا کے دکھایا، پورا زور لایا، دسیا کی والذی یمیتنی ثم یحیین، جے رب نہ چاہے تے کوئی مار نہیں سکدا، تے میرے پیغمبر علیہ السلام نے بھی یہی عقیدہ بیان کیتا ہے نا، یہی اظہار کیتا ہے، مکے والے کتنا زور لایا، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ پروگرام بن گئے، سازشاں ہو گئی، حتیٰ کہ صحیح البخاری دی حدیث ہے، کپڑا پا کے انہاں وٹ چاڑنے شروع کیتے، اور میں حدیث پاک اندر پڑھیا فخانہ کا خن کن شدیدہ، آپ نو کپڑے دی وجہ تو سخت ترین غوطہ لگ گیا، قریب سی آپ دی روح پرواز کر جاندی، پر رب نے بچا کے دکھایا، جناب صدیق آئے، عقبہ بن ابی معیط نو تکا دے کے پیچھے کیتا ہے، نبی علیہ السلام نو بچایا، دسیا کہ جے رب نہ چاہے کہ کوئی وال بھی ونگا نہیں کر سکتا۔
خیبر دے موقع تے یہودیاں زور لایا، زہر دین دی کوشش کی تھی، پر رب نے بچا کے وکھایا۔ تاں یہ زانی شہید بھی ترجمہ کر گیا نا، آندے نے آسمان تو ڈگ کے بھی نہیں مردا، بوٹا رزق دا جس دا ہریا ہوئے، دریا بھی اس نو ڈوب دے نہیں، ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے، بچے ماپے تے پینا پائی اونوں یاد پیندے، جیڑا موت دے سفر تے ٹریا ہوئے، اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا اوکھا جد جند تے بنیا ہوئے، او خنجر 10 وجن پاویں لکھ وجن، مردا نہیں جے ربو نہ مریا ہوئے۔ والذی یمیتنی ثم یحیین، جے رب نہ مارنا چاہے تے ساری کائنات مل کے نہیں مار سکتی۔ اے زندگی موت دا اختیار میرے رب کول ہے۔ کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، اے سارے اختیار رب کول نے۔ آندے نے ابراہیم علیہ السلام، چلو سمجھ آ گئی عقیدے دی، لیکن بندہ ایک واری عقیدہ بیان کردا ہے، کوئی 2 واری کردا ہے، کوئی 4، او پوری زندگی تہاڈا جدوں دی تو ہی سنبھالی ہے، کدی ادھر واد کدی ادھر واد، وہ بندہ 2 واری 4 واری انیاں تکلیفاں تہاڈے تے آئیاں، ہجرت کرنی پئی، اگ اندر سٹیا، باپ دیاں چڑکاں، قوم دیاں جناب مندہ بولنا، اینا کچھ کر کے پھر بھی کوئی گل، رب العالمین رب العالمین، او خالق او مالک او داتا او سجدے دے لائے، آخر وجہ کی ہے؟ کوئی نہ کوئی وجہ تے ہوندی ہے نا، تہاڈا مقصد کی ہے؟ کیوں زور دیندے ہو نا؟ تے مقصد بیان کیتا ہے، ایمان تازہ ہو جائے۔ قرآن دے الفاظ آندے نے والذی اطمع ان یغفر لی خطیئتی، والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین۔ اور میری قوم والےو، دن رات اس واسطے سر کھپائی کرنا، دن رات رب دی توحید بیان کرنا، بڑیاں تکلیفاں دیندے ہو، برداشت کر جانا۔ اگر انہاں تکلیفاں نو برداشت کرن نہ رب مینوں قیامت والے دن معاف کر دے تے سودا مہنگا ہی کوئی نہیں۔ آئی لالچ ہے قیامت والے دن اللہ دی عدالت اندر معافی مل جائے، وہ بڑا سخت ہولناک دن ہے، اس دن کوئی رہائی ہو جائے تے اے تکلیفاں دی وجہ تو، اگر وہ اتنا سخت دن اللہ تکلیفاں تو بچا لوے تے اے تکلیفاں کوئی معنی نہیں رکھتی۔ اے ہوئی عقیدہ میرے پیغمبر علیہ السلام نے دن رات ایک کر دیتی ہے، قربانیاں تے قربانیاں، پر آپ نے توحید دی دعوت دین تو بعد نہیں آئے، توحید بیان کرن تو بعد نہیں آئے، دین دی تبلیغ تو بعد نہیں آئے، ایک کوئی گل ہے، اور اللہ نے اعلان کر کے خوشخبری سنا دیتی، انا فتحنا لک فتحا مبینا، سونیا بڑیاں قربانیاں دیتیاں جے، تانوں انہاں قربانیاں دے بدلے اندر میں فتح مبین دے دیتی ہے، تے انہاں تکلیفاں تے میں رب اعلان کی کر رہا، لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ اللہ دے نبی جی قربانیاں تے قربانیاں، تکلیفاں تے تکلیفاں، صبر شکر نال تے پہلا نالوں پڑھ کے جذبے نال میرا دین پہنچاندے رہے ہو۔ میں رب اعلان کر رہا، میں رب نے تواڈے سارے اگلے پچھلے گناہ انجی معاف کر دیتے ہیں۔ اور لوگوں اے ہی گل جے، اس ممبر تو عقیدہ کھل کے بیان ہوندا ہے، توحید کھل کے بیان ہوندی ہے، سانو نہیں پرواہ کوئی کی الزام لا رہا ہے، کوئی کی تانے مار رہا ہے، آکھی جائے کوئی آکھی جاندا ہے جی بڑا خوشک واز ہے، بڑا کوڑا واز ہے، انہاں نوں بس ڈرانا ہی آندا ہے، جو مرضی کوئی آکھی جائے، وہابی کہہ لوے، نجدی کہہ لوے، گستاخ کہہ لوے، اور سانو انہاں تانیاں دی کوئی پرواہ نہیں جے، اسی توحید انج بیان کرنی ہے، اودی وجہ سانو بھی رب کولوں یہی امید ہے، والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین۔ اے میرے اسلاف نے بھی قربانیاں پیش کی تیاں، پیچھے یاد آئے حضرت علامہ شہید رحمہ اللہ آندے سن قیامت والے دن اللہ پوچھے گا احسان کی لے کے آیا تے آکھاں گا اللہ گناہ بڑے نے، غلطیاں بڑیاں نے، پر انہاں غلطیاں نو تیری توحید دی چادر اندر لپیٹ کے لے آندا ہے، تیرے نال شرک جیسا گناہ نہیں کیتا۔ والذی اطمع ان یغفر لی خطیئتی، میرا تے دل کردا ہے ایسا ایمان نے تازہ کیتا ہے سارا دن یہ پڑھدا رہواں، والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین، رب معاف کر دے وے تے
ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਸਸਤਾ ਸੌਦਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਰੱਬੀ ਹਬਲੀ ਹੁਕਮਾ व अलहिकनी बिसालिहीन। अच्छा वालिया राह बड़ा औखा है, ये तो ही दा राह मुश्किलात दा राह पुरखतर राह। मैं तेरा नबी इब्राहिम खलील दुआ करना रब्बी हबली हुक्मा, अल्लाह हिकमत दे दे, दनाई दे दे, इस राह ते इस्तिकामत इख्तियार कर दे। व अलहिकनी बिसालिहीन, अल्लाह नेकोकार लोगां दा साथ दे दे, दुनिया च भी नेक लोगां दा साथ दे दे, आखरत अंदर भी नेक लोगां दा साथ दे दे। वजअली लिसाना सिदकिन फिल आखिरीन, अल्लाह कुर्बानियां बड़ियां दितियां ने ते मेरा दिल करदा है तुसी मेरा जिक्र खैर बाद वाले लोगां अंदर रख दियो, ताकि बाद वाले मेरा जिक्र खैर करके मैनू नमूना बना के ओ भी तौहीद ते डट जान, ते जिन्ना अजर ओना नू लब्बे मैं नबी इब्राहिम नू भी ओना अजर अता कर दियो। एवे जिक्र खैर रख दियो ताकि मेरियां नेकियां दा सिलसिला जारी रहे। वजअलनी मिन वरसाति जन्नतिन नईम, अल्लाह कोई तमन्ना है सारा कुछ बर्दाश्त करके सबर शुक्र करके आजमाइशां अंदर कामयाब होके तेरी तौहीद दी खातर इलाके छड़ के आजमाइशां बर्दाश्त कीतियां ने। वजअलनी मिन वरसाति जन्नतिन नईम, अल्लाह मैनू अपनी नेमतां वाली जन्नत दा वारिस बना दे। ओ लोगो ऐ ही नीयत नाल नेकियां करो, ऐ ही नीयत नाल कुर्बानियां करो। ये ना वेखो मैं नेकी करांगा फलां की लकब देवेगा, फलां की आखेगा, फलां की जे ओदे कोलों ऐ जी मैं बड़ी नेकी कीती है पर उन्हें मेरी नेकी दा की सिला पाया है। ओ लोगां को नेकी दा सिला लैन वास्ते नेकी नहीं करनी, नेकी करनी है रब कोलों नेमतां वाली जन्नत लैन दी वजह तो। वजअलनी मिन वरसाति जन्नतिन नईम, फिर नेकी करो। फिर बंदा इंज दे जुमले नहीं बोलदा ओ नेकी दा ते ज़माना ही रहा, ओ मैं बड़ी नेकी कीती सी पर उन्हें मैनू की सिला दिता। नहीं, रब वास्ते नेकी कर दियो। नेकी तो बाद अगर तकलीफ आई समझ नहीं अल्लाह ने कबूलियत करके नेमतां वाली जन्नत दा हकदार बना दिता है। अल्लाह सही माने अंदर जो सुनया सुनाया अमल दी तौफीक अता फरमाए।